نال بلیندے پے زمین کسے نال گل نہیں کردی پر محمد عربی نال کردی پئی تو شان ہی وکھری ہے مقام ہی وکھرا ہے یہ کو گل ہی وکھری ہے میرے بزرگوں سرکار آ رہے سرکار آندے آندے شہنشاہ پہ آندے کسے دی حکومت زمین تے کسے دی ملتان چ حکومت کسے دی مظفر گڑھ چ حکومت کسے دی ملک پاکستان چ حکومت میرے نبی پاک دی زمین تے بھی حکومت تے آسمان تے بھی حکومت صحابہ نے عرض کی آقا آپ کی کتنی بڑی حکومت ہے کتنا بڑا ملک ہے کتنی بڑی سلطنت ہے آپ نے فرما لوگو میرے زمین دے بھی وزیر ہیں آسمان دے بھی وزیر ہیں میں زمین تے آواں تاں بھی میری حکومت آسمان تے ونجاں تاں بھی میری حکومت جس ملک جیڑا ملک ہوئے اتھوں دے وزیر ہیں زمین دا وزیر صدیق عمر پاک رضی اللہ تعالی عنہما آسمان دا جبریل تے میکائیل میرا وزیر ہے معلوم ہے میرے نبی پاک دو چیزیں بشریت بھی ہے نورانیت بھی ہے بشریت بھی بے مثال ہے نورانیت بھی بے مثال ہے اتے نور دی حکومت ہے تلے جناب الامس بے مثال تے بے مثل بشر دی حکومت ہے جی قربان جاواں صدقے جاواں کہ او نبی ایسی حکومت ہے کوئی اٹھ تے ظلم کرے تو اٹھ بھی فریاد کرے نہ پی جے کر کوئی گدھے تے ظلم کرے تو گدھا بھی فریاد پیا کرے نہ جے کر میرا نبی جنگل چو گزر دے پے کہ ہرنی تے جو کسے ظلم کیتا ہے ہرنی بھی فریاد کیتی بیٹھی ہے میرا نبی جو جنگل چو گزرے گوہ جو نظر آئی وہ بھی آواز دینی ہے سونا میں نے یہ کافر پکڑی کھلوتے ذرا میری گواہی بھی سنو چاہ کلمہ بھی فرمایا کیوں پکڑائی قبلہ جے کرے تواڈی گواہی دے میں تانوں نبی منسا آپ نے فرمایا مائی گوہ کون ہوں میں گواہ دی انت محمد الرسول اللہ اونچا آکھنا اس نبی دا حسن میں کیا بیان کراں میرے منہ وچ بھی مکھی وڑ ونجے تیرے میرے نک وچ مکھی وڑ ونجے نبی دے کپڑے تے بھی گندی مکھی نہ باوے کہ سونا اچا ہے اس نو جمال وکھرا ہے یہ جا دنیا تے آیا کوئی نہیں قربان جاواں صدقے جاں میرے نبی یہ پاک علیہ السلام آئے اج دنیا دی قبراں تے دعا نہ منگو حضور پاک علیہ السلام قبراں نیڑے آئیاں حضور سواری تو تر کھلوتن آپ نے فرمایا صحابہ انہاں قبراں تے عذاب پہ ہوندے ذرا دعا منگ دے چلو میں تا عذاب ہٹ ونجے لوگ آخ دن قبراں والے واسطے دعا کوئی نہیں میاں مر گئے وہ بھی صحیح آدن میاں دعا ہے مسلمانہ واسطے قرآن مسلمانہ واسطے مغفرت مسلمانہ واسطے شفاعت مسلمانہ واسطے نبی دا درود مسلمانہ واسطے نبی دا میلاد مسلمانہ واسطے ایصال ثواب مسلمانہ واسطے قرآن آواز کی تھی وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ ما هو شفاء ورحمة للمؤمنين قرآن آدھا میں سفارش کرے سا میں شفاعت کرے سا میں بخشش کروے سا لیکن کہیں دی کروے سا ہر دی نہیں اسے دی بخشش میں کروے سا اسے تے رحمت کرے سا جدے وچ ایمان ہو سی معلوم ہویا حافظ صاحبان بھی بیٹھے اللہ دی قسم قرآن ہر دی سفارش نہیں کرے نا قرآن کہیں دے واسطے آکو مومن واسطے سفارش کہیں دے واسطے آکو مومن واسطے جتا قرآن پاک چوں سانو کوئی دنیا دا پڑھا لکھا یہ سمجھا دے وے قرآن زندیاں واسطے مویاں واسطے کوئی نہیں چلو چھٹی جے کر مویاں واسطے قرآن نہیں واقعی اہل حدیث جنازے وچ الحمد کیوں پہ پڑھ دیں وہ تو مویا پہ ہے قرآن دا جو فائدہ کوئی نہیں اساں جنازے وچ الحمد نہیں پڑھ اہل حدیث حضرات پڑھ دیں جے کر قرآن فائدہ نہیں دینا تو میت نو اگے رکھ کے الحمد کیوں پیا پڑھ دیں سبحانک اللہم کیوں پیا پڑھ دیں اللہ دا نام کیوں پیا لینے جے کر جنازے وچ قرآن پڑھنا جائز ہے جے کر جنازے وچ قرآن پڑھن نال میت نو فائدہ پہنچ سکدا ہے تے قبر تے بیٹھ کے قرآن پڑھن نال بھی میت نو فائدہ پہنچ سکدا ہے سکیاں گلاں نہ کر ہن بھی تو مویا پہ ہن کپڑے اُتے
تے قبر چ ویسی تے مٹی اتے ہو سی جے کر ہن فائدہ دیندا ہے تے قبر چ قرآن پر قرآن کینو فائدہ دیندا ہے جدے سینے وچ بولو نا جنوں بھوک ہی نہیں میاں او کیویں روٹی کھا سی وہ اگلی بھی ختم کرے سی جی اتوں کھاوے تو بد ہضمی تے الٹی آوے سی روٹی وہ کھاسی جنوں بھوک ہو سی پانی وہ پیسی جنوں پیاس ہو سی روشنی وہ حاصل کرے سی جن دے اکھ وچ نور ہو سی پیراں تے وہ ٹرسی جن دے پیراں وچ طاقت ہو سی کناں وچ آواز وہ سنسی جن دے کان صحیح ہو سن اسے نو قرآن فائدہ دے سی جن دے سینے وچ ایمان ہو سی سونا نبی قبراں تے میرا نبی پاک کھلو گن کیوں جی قبر ہو سی بولو نا قبرائن صحابہ نے عرض کیتی آقا بھلیاں دی قبرائن بہت اچیاں دی قبرائن فرما دوہے گناہگار دوہے معلوم ہے گناہگار ہمیں تنوں پتہ بھی ہوے گناہگار تاں بھی دعا منگی نبی دی سنت میں تو شرابی سمجھ کے گناہگار سمجھ کے بدکار سمجھ کے حکارت دی نظر نال نہ ویکھی ممکن ہے تو اس واسطے دعا منگے تیرے واسطے او جناب بھلا اللہ تعالی اود تو فعل تیرے تے بھی کرم چ فرماوے سونا نبی کھلو گئی ہے دوواں قبراں تے عذاب پیا ہوندے ہن مولوی نوں نہیں پتہ لگدا جو قبر وچ عذاب ہے محمد فتح دین نوں پتہ نہیں لگدا کسے مولوی نوں پتہ نہیں لگدا چودھری نوں پتہ نہیں لگدا کسے وکیل نوں پتہ نہیں لگدا کسے جج نوں پتہ نہیں لگدا کسے وزیر نوں پتہ نہیں لگدا لیکن میرے نبی پاک علیہ السلام فرمایا صحابہ بھاویں منا دے من مٹی ہے پر میں اکھاں نال ویکھدا پیاں دوواں تے عذاب پیا ہوندا ہے قبلہ کیوں عذاب ہے فرمایا گلیاں وچ بیٹھ کے چغلیاں کردا لوگاں دے گلے کریندا دوجا پیشاب کرن لگیاں اپنے پیر خراب کرواندا توں عذاب ہے سونا دعا پیدا کرے سی اکے واستغفر لذنبک وللمؤمنین والمؤمنات اللہ نے فرما محبوبہ اپنے گناہگار امت واسطے مرداں عورتاں واسطے دعا تو منگدا جا بخشش میں کریندا جا جی قربان جا صدقے جا جی ان کے دربار اقدس میں جب بھی کوئی غم زدہ آ گیا تشنہ کام آ گیا غم غلط ہو گئے معصیت دھل گئی غم غلط ہو گئے معصیت دھل گئی مغفرت عافیت کا پیغام آ گیا ساڈا تے ایا عقیدہ ہے اساں تے ایا کجا دے ہیں وا کریم امت داوالی وا کریم امت داوالی میری شفاعت کردہ جبرائیل جے جس چا کر نبیاں دا سر کردہ او محبوب حبیب ربانا تے والی روز حشر دا آپ یتیم یتیمہ تائیں ہاتھ سرے تے دھردا یہ لکھواری عطر گلابوں دھوئے نت زبانہ یہ لکھواری عطر گلابوں دھوئے نت زبانہ نام انہاں دے لائق نہیں کی کلمے دا کانا باغ بہارا تے گلزارا بن یارا کی کاری یار ملے دکھ جان ہزارا شکر کراں لکھ واری میرے بزرگوں قربان جاواں سونا نبی قبراں تے کھلو گئی ہے اج دنیا جو کچھ آکھے پئی منہ میں کڑاسا ہٹنا نہیں کیا وجہ ہے ساری دنیا اپنی قبراں تو ہٹ گئی سنی قبراں تے جان قبر خدا نہیں قبر والا کوئی جناب والا خدا نہیں کوئی بندہ دنیا تے ایہو جا مینوں نہیں نظر آیا نہ عورتاں وچوں نہ مرداں وچوں جیڑا کسے دی قبر تے جاوے تے آکھے تو میرا خدا ہے
لیکن خدا منگائے ہا دعا کیوں منگائے ہا، خدا منگائے ہا منائے ہا قبر وچ کیوں رکھائے ہا؟ خدا قبراں تو پا کے موت تو بھی پا کے کھاون تو بھی پا کے تے پیون تو بھی پا کے پتراں تو بھی پا کے تے کنبے تو بھی پا قبیلے تو بھی پا کے مرض تو بھی پا مثل تو بھی پا کے مثال تو بھی پا کے مکانہ تو بھی پا کے زمانے تو بھی پا کے جی بندیاں وچ بھی آپ پتلیاں وچ بھی آپ تلویاں وچ بھی آپ مولویاں وچ بھی آپ تے چودھریاں وچ بھی آپ مسیتاں وچ بھی آپ مندراں وچ بھی آپ شکل تو بھی پا کے بے مثل بے مثال پر رہدا ہر دے نال رب اونچی شانہ والا ہے کسے دا عقیدہ نہیں جو ولی خدا ہے ولی خدا نہیں اس واسطے قبراں تے جانے ہاں جو نبی پاک قبراں تے کھلوتے قبراں والے ولیاں نو وسیلہ بنے نے خدا نہیں بنے نے خدا ایک کے نبی بھی خدا نہیں نبی بھی خدا نہیں جڑا نبی نو خدا آکھی وہ بھی مسلمان نہیں پر حضور دی مزار تے صحابہ آندے صحابہ روندے روندے آئے اما جی بارش نہیں آوندی بارش اچھا بولو بارش نہیں آندی صحابہ نے آکھیا این کرو اما جی بھی آکھیا روزے دا سوراخ چکرو سوراخ کر کے دعا منگو بارش آون دنیا آئی حضرت عمر پاک دے کول کہ بلا بارش نہیں آوندی آپ نے فرمایا این کرو نبی پاک علیہ السلام دے چاچے نو بلاؤ حضرت عباس آئے فرمایا حضور دے روضے کول کھڑے ہو کے سرکار دے چاچے نو وسیلہ بنا کے دعا منگو بارش بولو بارش ہے اور حضرت عباس خدا تا نہیں بن گئے وسیلہ پہ بنا دیں یا اللہ یہ تیرے نبی دا چاچا ہے نبی پاک دے وچ خون ہے اوہو چاچا حضرت عباس یا اللہ اساں تیرے نبی دے چاچے نو وسیلہ پہ بنانے ہیں کدے وسیلے دے صدقے رحمت دی بارش نازل فرما حضرت عباس وسیلہ پہ بن دین اج دعا ختم نہیں ہوئی بارش آ گئی دنیا موسیٰ علیہ السلام کو لائی کہ بلا دعا کرو جو بارش آوے آپ باہر نکلے دنیا اکٹھی ہوئی لکھاں دی تعداد تے موسیٰ علیہ السلام دعا فرمائی یا اللہ بارش دے آواز آئی کریم اللہ تیری دعا تے قبول ہے پر تیرے اجتماع وچ جتھے بندے کھلوتے ہیں اتھے گناہگار ہے جس دے نال میری بندی جڑا میرا نافرمان ہے او دی وجہ نال میں بارش نہ دیندا یا اللہ پتہ تا چلے کون تیرا نافرمان ہے مولا نا تے دس فرما کلیم اللہ میں غفار ہاں میں ستار ہاں جے کر میں لوگاں دے نا دساں چا گناہگار ہے بت مینوں ستار کون آکھی غفار کون آکھی این تے میں نہ دسیندا تو اعلان کر جا اے گناہگار جیڑے گناہگار او نکل جاؤ جو بارش آوے اعلان ہویا گناہگار دے دل وچ خیال آیا ساری دنیا تو اچا گناہگار میں مولا ڈاڈا گناہگار ہاں بدکار ہاں پر سنے تو بڑا بڑا غفار ہے مولا کریم کرم نوازی فرما انہیں ادھر توبہ کی تھی ادھروں بارش آئی یا اللہ تساں تے فرمایا میں بارش نہیں دینا فرما میرا نبی ان نے میرے کو معافی منگی ہے میں معافی دے دیتی ہے اگے ساری صلح کوئی نہیں صلح ہو گئی ہے انہیں ہن جو دعا منگی ہے میں رحمت دی بارش معلوم ہویا یہ دعاواں وسیلہ یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وابتغوا الیہ الوسیلہ اے ایمان والو اللہ کو ڈرو تلاش کرو وسیلہ بخاری شریف وچ حضور نبی پاک علیہ السلام نے فرمایا ترائے بندے پے ویندن کتنے بندے ترائے بندے سفر تے پے ویندن انہاں جڑے سفر کیتا پہاڑی دی چوٹی تے چڑھے نے انہاں جو پیچھا مڑ کے ویکھیا طوفان پہ آندے طوفان بڑا زور دے انہوں نے کہا یار طوفان پہ آندے کدھر طوفان آوے تے ساڈے اوتے پہاڑ نہ آ جائے کوئی غار تلاش کرو غار وچ بہ جوائیں
جلے طوفان چلا ویسی وقت سفر اختیار کرتا ہے غار بہ گئے طوفان آیا جلے طوفان آیا پہاڑ دی چوٹی تو پتھر گریا گردیاں گردیاں پلٹا کھاندیاں کھاندیاں اسے غار دے منہ تے آیا اسے غار دے منہ تے آ گیا ہزارہ من پتھر غار دا منہ بند ترائے بندے ہزارہ من پتھر ایک دوجے دا منہ پہ ویکھدن یارا بخاری شریف یارا کیا کرساں ہے پتھر آ گئے ہن تے کوئی صورت ہی نہیں نکلن دی سوا موت دے چارہ ہی نہیں یہ پریشان بیٹھن وہ وکھرا روندا پیا وہ وکھرا پیا روندے تریے جناب روندے پے مصیبت ویلے تو اٹھائی رو رو کے پہ فرمانن غم بوتے غم خار نہ کوئی غم بوتے غم خار نہ کوئی گن گن دساں کینو یارا غم بڑے آ گئے ایک نے کہا یارا گل سنو ذرا ہوشیار ہو کوئی دنیا کے نیکی کیتی جے کہ نہیں انہیں کہا یارا ایک میں نیکی کیتی آئی انہیں کہا جڑی نیکی کیتی آئی آج ظاہر کر چاہ میں تا نیکی وسیلہ بنے تے پتھر ہٹ ونجے انہیں کہا یار دس انہیں کہا میں نیکی یہ کیتی آئی بکریاں چرے نام کی چرے نام اور بچہ آرام کر بکریاں چرے نام پانی دا سلسلہ بند کر بکریاں چرے نام بکریاں چرا کے شام ملے جدو آنا شام ملے بکریاں لے آواں بکریاں چو کے دودھ کاٹ کے پہلے ماں باپ کو پلاواں پیچھے بچیاں نو ایک دن آیا بکریاں دور لے گیا چراندیاں پرے چلا گیا یا اللہ میں دیر ہو گئی جلے میں آیا میں عشاء دے بعد آیا میں دودھ چویا کاڑیا میٹھا ملایا ایک گلاس اماں واسطے گلاس ابے واسطے لے آیا دوویں ستے پے بچے میرے قدماں تے گردن ابا جی سانو دیو میں کہ پہلے اماں تے ابا پیسن تاں دے سا مولا میں ساری رات دودھ لے کے کھلوتا رات گزریے سحری دا وقت آیا میری ماں دی اکھ کھلیے ابے نو جگایا مولا میں ماں باپ نو دودھ پلایا ماں باپ میرے تے راضی ہویا مولا جے کرے نیکی قبول ہی اس نیکی دے صدقے پتھر تھوڑا جہا ہٹ جاوے بخاری شریف چ پتھر ہٹ گیا دوجے نے آکھیا یار ایک نیکی میں کیتی آئی انہیں کہ تائیں کیڑی نیکی انہیں کہ یار ایک عورت نال مینوں محبت ہو گئی میں انہوں تنگ کیتا آخر وہ میری گل من گئی جنگل بیابان چ اکٹھے ہوئے سے تے انہیں مینوں آکھیا گل سن مینوں کوئی نہیں پیا ویکھدا تینوں بھی کوئی نہیں پیا ویکھدا نہ میری ماں ویکھدی پئی ہے نہ ابا ویکھدا پیے نہ برادری پئی ویکھدی ہے نہ کنبا پیا ویکھدا ہے پر اللہ تا ویکھدا پیے مولا تیرے خوف تو میں دوڑیا میں اس عورت کو ہاتھ نہیں لایا مولا جے کرے نیکی پسند ہی کتنا پتھر ہٹے جو ساڈا سر تا باہر نکلے پتھر ہٹ گیا تھوڑا جہا اور ہٹا تیجا بندہ اٹھے یا اللہ ایک میں نیکی کیتی میں مکان بنوایا میں مزدوراں نو مزدوری دتی سارے مزدور مزدوری لے گئے ایک مزدور باقی رہ گیا انہیں کہ جناب میں وقت دیا کے لے ویسا وہ چلا گیا اودی مزدوری نال میں ایک بکری لئی بکری میں لے کے جناب پالی انہیں بچے دیتے بس وہ میں ویچی اور بکریاں لے لیاں بس وہ بکریاں زیادہ ہو گئیاں اجڑ بن گیا بس میں جناب داچیاں لے لیاں مختصارے میں بیچدا گیا زمین لئی کھو بنا لے وہ کئی سالاں دے بعد آیا مینوں آدھے حضرت جی میری مزدوری میں کہ اے کھو بھی تیرا یہ داچیاں بھی تیریاں یہ اٹھ بھی تیرے انہیں کہ جناب میرے تے 2.5 روپے میں کہ اسے پیسہ دے میں بڑھائے میں انہوں دتن یا اللہ یہ کرے نیکی قبول ہی اس نیکی دے وسیلے نال پتھر اتنا ہٹے جو اسی نکل جوائیں قبلان دادا فرماؤ یہ کر نیکی وسیلہ بن کے مصیبت ہٹا سکتی ہے تاکہ دعا منگن نال بھی مصیبت ہٹ سکتی ہے حضرت فرمانے 5:30 بجے نماز
تو دوستو امید ہے تواڈے ذہن وچ میری گل بیٹھ گئی ہو سی مصیبت تلیندا رب دے اور تلیندا سبب نال